محمدی CD سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔
الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم هو الذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا لهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی، عبادت دلائق ریاست دلائق وحدت دلائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک
درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اید نال محبت کر کے اید تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر اللہ دے عرش دے نیچے جن لوگانو قیامت الدن اللہ تعالیٰ جگہ عطا فرمان گے، ان خوش نصیبہ دے اندروں ایک خوش نصیب دے بارے اندر کچھ گزارشات اس احباب دے سامنے پیش کی تھی۔ اور اسے مضمون ہی لے کے میں انشاءاللہ العزیز آج دے خطبہ جمعہ دے اندر بھی اپنی گزارشات اور معروضات پیش کراں گا۔ بڑا ہی خوش نصیب بندہ جیڑا صفات نو سنن تو بعد اپنے رب دے عرش دے سائے دا متلاشی بن جائے۔ وگرنہ دنیا دے اندر اکثر دور دے اتے ساڑی سوچ اور فکر دنیا دنیا اور دنیا ہوندی۔ عام طور تے تسی دیکھیا ہوئے گا لوگ سوال کردے نے، اور سوال دے اندر انہاں دا مطمع نظر دنیا ہوندی ہے کہ حضرت صاحب کوئی ایسا ورد وظیفہ دسو، میرا کاروباری معاملہ جیڑا جڑیاں بندشاں نے اللہ دور فرما دے، گھر دے اندر معاملات کوئی اتنے زیادہ بہتر نہیں، کوئی ایسا عمل وظیفہ دسو جس نال میرے گھر دے معاملات درست ہو جان، میری اولاد میری عزت نہیں کر دی، کوئی ایسا عمل کوئی ایسا تویز دیو جس نال اولاد فرما بردار ہو جائے۔ بیوی دے معاملے دے اندر بڑا پریشان ہے، دسو میں کی کرا، بیٹے نو پڑھا لکھا کے بڑے لمے چوڑے سلسلے میں کیتے نے، ملازمت نہیں ملدی پئی، کوئی وظیفہ، دنیا دیاں پریشانیاں اور دنیا دے معاملات میرے اور تھوڑے سامنے بڑی بڑی چٹان دی صورت دے اندر سانو نظر آندے۔ اور میں بات کہی سی کہ جیڑا بندہ دنیا دے اندر دنیا واسطے زندہ رہندا ہے وہ ہمیشہ پریشان رہندا ہے۔
اور انہاں ساریاں پریشانیاں دا حق ایکو ہی ہے، ایکو حل اے وے کہ بندہ دنیا دے اندر زندہ رہے تے آخرت واسطے زندہ رہے۔ جس طرح صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نبی علیہ السلام دے کول آندے نے، کوئی صحابی سوال کر لے اللہ دے پیغمبر جنت دے دروازے کنے نے؟ سونے محبوبہ جنت دے اندر جاواں گے تواڈا ساتھ نہیں ملے گا، کی کراں گا؟ تواڈا ساتھ کیویں مل سکدا ہے؟ تواڈا گوانڈ کیویں مل سکدا ہے؟ کیڑے عمل نے جنہ دی وجہ تو میرے گناہ معاف ہو سکدے نے؟ کیڑا عمل ہے جدی وجہ تو میں جہنم تو بری ہو جاواں گا؟ بڑے بڑے سرمائے، بڑیاں بڑیاں دولتاں، اللہ دی قسم اس نام تو قربان کر دیتی ہیں کہ آمنہ دلال علیہ السلام نے جنتی بشارت دے دی تھی۔ اور اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر فرمایا لوگو جڑے بندے دی یہ ہرس ہے، من کان یرید حرث الدنیا نوتہ منہا ومن کان یرید حرث الآخرۃ نزد لہ فی حرثہ، جڑا بندہ دنیا دی ہرس کردا ہے، دنیا دا طمع اور لالچ کردا ہے، فرمایا اسی انہوں عطا کر دے جانے ہیں، جو بھی وہ سوال کردا ہے انہوں ملدا جا رہا ہے، ایک وقت آندا او دے سوال پورے ہو جاندے نے، لیکن تواڈے اندروں جڑا بندہ آخرت دے لالچ رکھن والا ہے، دوسری زندگی، آخری زندگی، ہمیشہ رہن والی زندگی اور بہتر زندگی دے بارے اندر اگر ہرس رکھن والا، خاص رکھن والا تو اللہ فرماندے نے نزد لہو فی حرثہ ہی، اسی او دی ہرس نو ہور زیادہ کر دینے، او دے اندر ہور زیادہ جنت دے شوق پیدا کر دینے، او دے اندر ہور زیادہ اللہ دے عرش دے سائے دے شوق پیدا کر دینے، او دے اندر ہور زیادہ قبر دے اندر آسانیاں دے شوق پیدا کر دینے۔ حضرات دنیا دے معاملات اللہ دی قسم جدو تو بندے نے ہوش سنبھالی ہے، آخری ویلے تک راویں او دیاں خواہشاں تے آرزوواں مکمل نہیں ہوندیاں۔ ایک آدمی ہے جیڑا سائیکل چلا رہا ہے، او دیاں بھی خواہشاں اتنیاں ہی نے، جیڑا موٹر سائیکل چلا رہا ہے او دیاں خواہشاں بھی اونیاں ہی نے، گاڑی چلا رہا ہے، نوے ماڈل واری چلا رہا ہے، یا بہترین تو بہترین لینڈ کروزر وغیرہ وغیرہ چلا رہا ہے، اس بندے دیاں آرزوواں تے خواہشاں اسی طرح ہی بڑھ دیاں جا رہی ہیں۔ دنیا دے اندر جڑا بندہ دنیا واسطے زندہ ہے ہمیشہ خواہشاں دا محتاج ہو دندا ہے، اور جڑا بندہ آخرت واسطے زندہ رہندا ہے اللہ انہوں دنیا دے معاملات دے اندر اس قدر غنی کر دیندے نے کہ انہوں دنیا دی کسے شے دی حاجت ہی نہیں رہ جاندی۔ دنیا دے اندر جیے، اپنے مقاصد، اپنے فرائض نو پوریاں کیجئے، یہ دے اندر میں اس بات دا لوگاں دے سامنے اے معاملہ نہیں پیش کر رہا کہ بندہ اپنے دنیاوی معاملات نو چھوڑ دے، لیکن اپنے دنیاوی معاملات نو، اپنی آخرت نو سامنے رکھ کے چلانے چاہیے دینے کہ میں موت دا جام پینا ہے، میں قبر دی اندروں گزرنا ہے، میدان محشر دی اندر جانا ہے، پل صراط تو میرا تیرا گزر ہونا ہے۔ دنیا دے اندر اللہ دی قسم جیڑا بندہ دنیاوی معاملات دے اندر کسے بندے نو پریشان کر کے اپنی عزت نو بلند کرنا چاہندا ہے، اپنے مال نو زیادہ کرنا چاہندا ہے، کسے تے زیادتی کر کے اپنے آپ نو خوش کر دے، اللہ دی قسم ایسا ویلا آن والا ہے، الملک یومئذ الحق، جدو اللہ تعالیٰ اعلان کرنگے ہون دسو بادشاہی کی دیئے، ہون دسو عزت کی دیئے، ہون دسو مقام کی دے۔ اس واسطے حضرات دنیا دے معاملات دے اندر بجائے اس دے کہ میں زبردست ہاں، میں زیر دست دیتے زیادتی کرا، میں حاکم ہاں، میرے کل اللہ نے منو اختیار دیتے نے، میں اپنے تو نچلے طبقے والیاں تے ظلم تے زیادتی کرا، منو یہ خیال کرنا چاہیے کہ میرے اوپر بھی ایک طاقت ہے جڑی میرے نال
نالوں زیادہ طاقت رکھنے والی ہے، میرے اوپر بھی کوئی اختیارات والی ہستی ہے جڑی میرے تو زیادہ اختیارات رکھنے والی ہے۔ حضرات غور فرمائیے، میں ذکر کیتا سی قیامت والے دن، ہول ناکیاں والے دن، تکلیفات مصائب تے مشکلہ والے دن، ایک خوش نصیب ایسا آج دا ذکر میں کیتا، اللہ دے عرش دا سایہ ملے گا۔ توجہ کریے، پیغمبر علیہ السلام دی حدیث نو میں آگے لے کے چلانا چاہنا۔ جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سبات یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ الامام العادل، 7 قسم دے لوگ نے، علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے 70 بیان کیتے، علامہ امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ نے فتح الباری دے اندر تقریباً 28 دے قریب لوگاں نو بیان کیتا ہے، اور امام بخاری نے اس حدیث دے اندر نبی علیہ السلام دی زبانوں 7 لوگاں دا ذکر فرمایا۔ توجہ کرے آجے اونا دے اندروں سب تو پہلا بندہ کون الامام العادل، آج دے کل اللہ نے سربرائیاں عطا کیتیاں نے، آج انہوں اللہ نے اختیارات عطا فرمائے نے، اور وہ اختیارات دا نجائز استعمال نہیں کردہ بلکہ جائز استعمال کردہ ہے، عدل و انصاف دے نال اپنے معاملات نو چلاندہ ہے۔ آئیے حضرات، میرے تواڈے دل و دماغ دے اندر گمان دے اندر صرف اے نہ ہوئے کہ جڑے بندے دے سر دے اُتے جناب بادشاہی دا تاج سوال او دے کل ہوئے گا، عزت وقار او حاصل کر سکے گا، اے منصب او حاصل کر سکے گا، جڑا جناب جج دی کرسی تے بیٹھا ہوئے آوے نا۔ حضرات غور فرمائیے، اللہ ذوالجلال والاکرام نے پہلی بات سن لو، اللہ ذوالجلال والاکرام دی ذات اپنے بارے اندر اعلان کر دیے پئی، اللہ یقضی بالحق، اللہ تعالیٰ دی ذات کوئی بھی فیصلہ حق تو بغیر نہیں کر دی۔ اللہ نے اپنے ہر معاملے نو حق دی اُتے سچ دی اُتے فرمایا، وَتَمَّتْ كَلِمَةُ رَبِّكَ صِدْقًا وَعَدْلًا، تیرے رب دے کلمے پورے ہوئے نے عدل و انصاف دے نال تے حق دے نال۔ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد علیہ السلام اپنے بارے اندر اعلان کر دینے پہ وَقُلْ آمَنْتُ بِمَا أَنزَلَ اللَّهُ مِنْ كِتَابٍ وَأُمِرْتُ لِأَعْدِلَ بَيْنَكُمْ اللَّهُ رَبُّنَا وَرَبُّكُمْ وَلَنَا أَعْمَالُنَا وَلَكُمْ أَعْمَالُكُمْ۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا، اللہ تبارک و تعالی فرما رہے نے، سونیا محبوبہ اعلان کر دیو میں ایمان لے آیا اس چیز دی طرف جو اللہ نے کتاب دے اندر نازل فرمائی، اور منو حکم دیتا گیا ہے لِأُمِرْتُ لِأَعْدِلَ بَيْنَكُمْ وَأُمِرْتُ لِأَعْدِلَ بَيْنَكُمْ، میں لوگاں دے درمیان دے اندر عدل تے انصاف دے نال فیصلے کرانگا۔ اللہ بھی عدل تے انصاف تے فیصلے کرے، اللہ دے پیغمبر بھی عدل تے انصاف تے فیصلے کرن، اور اللہ دے ملائکہ بھی عدل و انصاف دے نال چلنے والے۔ شاہد اللہ انہو لا الہ الا ہوا والملائکۃ واولو العلم قائما بالقسط، فرمایا اللہ دے ملائکہ بھی عدل دی اتے قائم نے۔ حضرات غور فرمائیے، عدل دے اتے فیصلے میرے رب دے، عدل دے اتے فیصلے میرے پیغمبر علیہ السلام دے، عدل دے اتے قائم اللہ دے ملائکہ، اللہ دے فرشتے۔ حضرات آگے غور فرمائیے، کیڑا بندہ ہے جڑا اللہ دے عرش دے نیچے سایہ حاصل کرے گا، اللہ تعالیٰ انہوں اپنے عرش دے نیچے جگہ دے گا۔ توجہ کرے آجے، الامام العادل، عدل و انصاف کرنے والا، اللہ دی سنت عمل کرنے والا، اللہ دے پیغمبر دی سنت عمل کرنے والا، اللہ دے ملائکہ دی سنت عمل کرنے والا، اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد علیہ السلام دے کول حضرت نعمان بن بشیر رضی اللہ عنہ بیان کر دینے، میرے والد محترم کے روایت صحیح بخاری دے اندر توجہ کرے آجے، آکیتے اے نہ سمجھی آجے اے امام عادل صرف وہی بندہ جڑا منصب دی کرسی تے بیٹھا ہے۔ میرے تو اڈے اندر بھی امام عادل پیدا ہو سکتے نے، میرے تو اڈے اتے بھی ذمہ داریاں نے، میرے تو اڈے اندر بھی ایسے لوگ نے جڑے اس معاملے نو، اس عزت وقار نو حاصل کر سکتے نے۔ کیڑی صورت دے اندر اللہ نے باپ نو اولاد دا حاکم بنایا وے، اللہ نے ماں تے باپ نو اولاد واسطے حاکم بنایا ہے۔ اللہ اگر عدل و انصاف کر دینے اولاد دے معاملے دے اندر، اللہ دی
قسم اے بھی اس زمرے دے اندر شامل ہون گے۔ میرے تیرے پیغمبر علیہ السلام دے کول حضرت نعمان بن بشیر رضی اللہ عنہ بیان کر دینے، والد محترم آئے نے آ کے عرض کی تھی سونیا محبوبہ میں ایک غلام اپنے اس بیٹے نعمان بن بشیر نو دے دیتا وے تے سونیا اے دیتے گواہ بن جاو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے میرے ساتھی منو اے تے دسنا نعمان بن بشیر نو صرف غلام دیتا ہی یا دیگر اپنی اولاد اپنے بیٹیاں دے اندر ایمیں ایک کے غلام تقسیم کیتا ہے؟ سونیا محبوبہ نہیں، میں اسے نو صرف غلام دیتا ہے تے اے دیتے تو انو گواہ بنا رہا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دینے فَاتَّقُوا اللَّهَ وَعْدِلُوا بَيْنَ أَوْلَادِكُمْ، فرمایا گل سن لے، اللہ دے کولو ڈر جا، اللہ دے کولو ڈر جا تے اپنی اولاد دے معاملے دے اندر عدل و انصاف دے کولو کم لے، اپنی اولاد دے معاملے دے اندر عدل و انصاف دے کولو کم لے۔ توجہ کرے آجے جڑا بندہ اے چند ہے قیامت دن اللہ دے رس دے نیچے انہوں جگہ مل جاوے، اور جڑا باپ ہے اپنی اولاد دے اندر عدل کرے، اپنی اولاد دے معاملے دے اندر انصاف کرے، اور بیٹیاں دا معاملہ تے انہاں دے اندر بھی عدل کرے، بیٹے بیٹیاں دا معاملہ تے انہاں دے اندر بھی عدل کرے۔ اللہ پاک نے جڑے حصے بنائے نے انہاں نو عدل دے نال رکھے، عدل دے نال تقسیم کرے، نہیں ایسا ہونا چاہیے دا اے بیٹا میری بڑی خدمت کردہ وے، مینوں اے دے نال بڑا پیار ہے، میرے نال بڑا پیار کردہ ہے، اللہ دی قسم اس زمرے دے اندر لے آکے اس دھوکے دے اندر لے آکے ایک بیٹے نو دوسرے بیٹے دے نالو زیادہ نوازینا، اللہ اللہ اے وراثت دے اندر زیادتیاں نے، ایسیاں زیادتیاں اسلام پسند نہیں کردہ۔ آجڑا باپ اپنی اولاد دے معاملے دے اندر عدل و انصاف کردہ ہے، قیامت نو اللہ دے عرش دے نیچے ہوئے گا، اللہ انہوں اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا۔ آئیے حضرات غور فرمائیے، قرآن پاک نے ذمہ دار لوگانوں ذمہ داری دا احساس دلایا ہے۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے اعلان فرمایا والدین دے بارے اندر والد اس زمرے دے اندر شامل ہو سکتا ہے، والدہ اس معاملے دے اندر شامل ہو سکتی ہے کہ دو بیٹیاں دے آپس دے معاملات دے اندر عدل و انصاف دے نال کم لوے۔ حضرات آگے چلیے، اللہ دے قرآن نے بیان فرمایا او آدمی جنہیں اللہ تعالیٰ دے حکم دے نال اللہ دے پیغمبر علیہ السلام دی سنت سمجھ دیا ہویا، قرآن کی اندہ ہے وَإِنْ خِفْتُمْ أَلَّا تُقْسِطُوا فِي الْيَتَامَى فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ وَثُلَاثَ وَرُبَاعَ وَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدَةً أَوْ مَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ ذَلِكَ أَدْنَىٰ أَلَّا تَعُولُوا۔ قرآن دا حکم کیے، قرآن اندہ ہے او کائنات دے لوگوں نکاح کرو، شادیاں کرو، مثنا و ثلاث و رباع، 2 3 4 و ان کانت واحدۃ، اللہ ذوالجلال والاکرام فرمان دینے اے 2 3 4، لیکن اگر ایسا ہوئے کہ تیرے اندر طاقت نہیں فَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدَةً، اے دوہاں دے درمیان دے اندر اگر تو فیصلہ نہیں کر سکتا، تنہ دے درمیان دے اندر تو عدل و انصاف نہیں کر سکتا، اگر چواں دے درمیان دے اندر تو عدل و انصاف نہیں کر سکتا، اللہ فرمان دینے فَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدَةً، اور پھر تو ایک دے نال انصاف کر، ایک دے نال ہی اپنا معاملہ چلا، ایک لونڈی تے ایک بیوی جیڑی ہے اے دیتے گزارا کر لے۔ اگر اللہ پاک نے 2 عطا فرمائیاں نے، انہاں دوں دیاں خوبیاں دے اندر اللہ تبارک و تعالی فرمان دینے عدل و انصاف کر دے، تنہ چواں دے نال عدل و انصاف کرنے والا خامد جیڑا ہے، اللہ دے پیغمبر علیہ السلام نے بیان فرمایا، حضرات اس حدیث سے زمر دے اندر الامام العادل، قرآن نے انہوں بھی عادل آکھے آوے، عدل و انصاف دوں بیویاں دے اندر کرنے والا، لیکن اللہ دیاں مرضیاں نے ساڑھے حالات کیسے بن گئے نے، جڑا بندہ دوسرے نکاح دی گل کر دے اسی کہنے انہوں شرم و حیائی کوئی نہیں، جڑا اس معاملے دے اندروں گزر جاندہ ہے زمانہ انہوں اپنا مذاق بنا لیندہ ہے۔ اللہ
اللہ دے پیغمبر علیہ السلام دا دور دیکھیے نبی دے صحابہ دا دور دیکھیے اج معاشرے دے اندر برائی عام ہے برائی دے پیچھے کوئی بندہ مذاق نہیں بڑھاندا پیا بلکہ یاراں دے جناب گلاں سن کے ایک دوسرے نال مزے اڑا رہے نے ایک دوسرے کو لذت حاصل کر دینے بے حیائی اس قدر عام ہو گئی ہے موبائل دے ذریعے فحاشی عام ہو رہی ہے لیکن جیڑا بندہ کوئی بیٹا کوئی باپ کوئی بھائی اس معاملے دا نام لیندا ہے اللہ دی قسم زمانے دا مجرم بن جاندا ہے لیکن میرے رب نے قرآن دے اندر فرمایا اگر 2 3 4 دیاں طاقتاں رکھدا کہ عدل و انصاف کر سکے گا ایسا عدل و انصاف دے دامن نو تھام کے اس فرض نو ادا کرے گا سنت نو پوریاں کرے گا فرمایا قیامت والے دن اللہ دے عرش دے نیچے انہوں جگہ ملے گی حضرات غور فرمائیے جڑے والدین اس معاملے دے اندر پریشان نے کہ ساڑھے کران دے معاملے ٹھیک نہیں چل دے پہ یا جڑا بندہ صاحب اقتدار ہے او دے معاملات خراب ہوں دے انہوں نظر ہم دینے پہ یا کوئی بندہ کارخانے دار فیکٹریاں والا وے او سمجھدہ میرے معاملات خراب ہوں دینے پہ ایک بڑا اہم مقولہ سنیے تے غور کیجئے الملک لا یبقا مع الکفر ولا یبقا مع الظلم کسے دیاں بادشاہیاں کسے دے گھر دا نظام کسے دے کارخانے دا نظام کسے شہر دا نظام تے کسے ملک دا نظام باقی نہیں رہ سکدا اگر کوئی بندہ کفر کردہ وے اللہ ذوالجلال والاکرام دے نظام نو تباہ نہیں کر دے جس قدر اللہ نو غصہ اس معاملے دے اندر آمدا ہے لا یبقا مع الظلم جڑا بندہ اپنی رعایا تے ظلم کردہ ہے اپنے تو نیچیاں تے ظلم کردہ ہے اور پاہمیں کارخانے دار ہے اگر کارخانے دے اندر مزدوراں تے ظلم کردہ ہے فرمایا لا یبقا مع الظلم دے ظلم دی وجہ تو کارخانے دے اندر برکتہ واپس نہیں رہن گیا برکتہ دا ہجوم نہیں رہے گا اور جڑا بندہ اپنے گھر دے اندر اپنی اولاد تے ظلم کردہ وے او دے گھر دے معاملات درست نہیں رہن گے اور جڑا اپنے گھر دے اندر اپنی ازواج مطہرات دے اندر ظلم کردہ نا انصافیاں کردہ فرمایا نہیں او دے کردہ نظام سلامت رہندہ نہیں اللہ دیاں برکتہ رہندیا نہیں او دی گرفت رہندی حضرات توجہ کرے آجے اگر اولاد باپ دے معاملے دے اندر والدین دے معاملے دے اندر حکم آ گیا فرمایا یا ایوہ الذین آمنوا کونوا قوامین بالقسط شہداء للہ ولو علی انفسکم او الوالدین والاقربین یکن غنیا او فقیرا فاللہ اولا بہما ولا تتبع الہوى ان تعدلوا وان تلووا او توردوا فإن اللہ کان بما تعملون خبیرا اللہ ذوالجلال فرماندے نے انصاف تے کھڑے ہو جاؤ انصاف دیا گوائیاں تے کھڑے ہو جاؤ انصاف دے معاملات دے اندر کھڑے ہو جاؤ پاویں تواڈی اپنی ذات نو گھاٹا ہی کیوں نہ پیندا ہوئے اپنے معاملات دے اندر تانوں گھاٹا ہی کیوں نہ پیندا ہوئے معاملہ والدین دا ہوئے تے انصاف عدل و انصاف دیا گوائیاں معاملہ قریبی رشتہ داراں دا ہوئے تے پھر بھی انصاف دیا گوائیاں اللہ قرآن دے اندر فرماندے جڑی میرے تواڈے اندر وہم ہو گیا برائی آ جاندی ہے اس معاملے دی وجہ تو اسی کہنے اوے فلانا بندہ بڑا ماڑا وے انہوں ماڑا کر کے او دا پاسا مار دیتا وے ماڑا کر کے او دے پاسے جناب اپنی گواہی پا دیتی ہے اللہ فرماندے نے ان کان فقیرن او غنین پاویں غنی ہے تے پاویں فقیر ہے فاللہ اولا بہما تیرے نالو زیادہ تے تیرے رب نو پتا وے انج نہیں کرنا کہ فلانا امیر ہے انہوں خیر صلی دوسرے پاسے ڈنڈی مار کے مارے دی طرف اگر چلے گا اللہ دی قسم عدل و انصاف دے معاملے نو درہم برہم کر دیتا ہے اللہ فرماتے نے فاللہ اولا بہما اور تیرے نالو زیادہ تیرا رب انہاں دا خیر خواہے تیرے نالو زیادہ تیرا رب انہاں دے معاملات نو جاندہ ہے اگر تو سرمایہ دار نو چھوڑ کے غریب دی طرف ایسرا اپنا جکاؤ کر گیا میں او دی غربت دی وجہ تو میرے رب فرماندے تو نہیں جاندہ اے جڑا معاملہ تو اے دنال کیتا وے
کل دے واسے کتنے بڑے فتنے دا باعث بن سکتا ہے. میں جاننا میں دے معاملات نو, میں جاننا میں دے حالات نو, میں جاننا میں دیاں ضرورتاں نو. اس واسے رب فرماندے نے اگر معاملہ رشتے داراں دا ہووے, اگر معاملہ والدین دے اندر ہووے, اگر معاملہ اپنے بھراواں دے اندر ہووے, فرمایا بھاویں کوئی ماڑا تے بھاویں کوئی تگڑا ہے, اپنے تو عدل و انصاف دے دامن نو نہیں چھوڑنا, عدل و انصاف تے قائم رہنا ہے. عدل و انصاف تے قائم رہے گا الامام العادل. قیامت دا دن ہوئے گا, اللہ دے عرش دے نیچے اس بندے نو جگہ ملے گی. اللہ اللہ کئی بندے ایسے ہوندے نے جنہاں نو اللہ پاک برادریاں دے اندر بڑی عزت عطا کر دیندے نے, خانداناں دے اندر بڑی عزت عطا کر دیندے نے, رشتہ داراں دے اندر عزت عطا کر دیندے نے. انہاں دے آپس دے معاملات جڑے نے سارے اے دے قدماں دے اندر لے آ کے رکھے جاندے نے, اے دے سامنے پیش کیتے جاندے نے. یا اللہ پاک نے سربراہیاں عطا فرمائیاں. اللہ فرماندے نے دو گروہ, دو جماعتاں, دو قبیلے, دو خاندان آپس دے اندر لڑ پیندے نے, جھگڑ پیندے نے. وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا بِالْعَدْلِ وَأَقْسِطُوا. اللہ پاک فرماندے نے جدو آپس دے اندر لڑ پینے, آپس دے اندر انہاں دا معاملات خراب ہو گیا ہے, تو آڈے جو کسے بندے نو منصب بنا دیتا گیا ہے, تو آڈے جو کسے بندے نو انہاں دا فیصل بنا دیتا گیا ہے. فرمایا عدل و انصاف دے نال فیصلہ کرنا ہے, عدل و انصاف دا دامن تھامنا ہے, انہاں دی آپس دے اندر سلو کروانی ہے. جڑا پھر ظلم کرے او دے خلاف چلنا ہے, جڑا مظلوم ہے او دے نال چلنا ہے, جنہیں وعدے معاہدیاں نو توڑے آوے او دی مخالفت کرنی ہے, تے جڑا اپنے وعدے معاہدے تے گلبات تے کیمرے ہے او دے نال ہو کے چلنا میں. اے دا فائدہ کی ہوئے گا الامام العادل. اے بندہ عدل و انصاف دے دامن تے ہوئے گا, اللہ دے عرش دے سائے دا مالک تے وارث بن جائے گا. آئیے حضرات جڑی میں بات کی تھی ہے اور قرآن پاک کی امدہ ان اللہ یحب المقسطین. اللہ انہاں نال پیار بھی کردہ تے محبت بھی کردہ ہے. اور جدو عدل و انصاف دے معاملات ہندے نے کارخانیاں دے اندر, کرا دے اندر, برادری دے اندر, شہر دے اندر, علاقیہ دے اندر, ملک دے اندر, الملک یبقا مع الکفر ولا یبقا مع الظلم. اللہ تعالیٰ او دیاں بادشاہتاں دے اندر برکتاں عطا کر دیندے نے, او دے معاملات دے اندر برکتاں عطا کر دیندے نے. اور میں پڑھیا مسند احمد دے اندر امام احمد بن حنبل رحمہ اللہ تعالیٰ نے ایک حدیث متن دے جناب حاشیے دے اندر لکھیا ہے, سننا ذرا ڈس کے دے باسیو توجہ دے نال. جڑے گھر دے اندر عدل و انصاف دے نال کام ہوندا ہے, اللہ دی قسم او دے اندر برکتاں ہوندی ہے. جس علاقے دے اندر او دا حاکم جیڑا ہے عدل و انصاف تے قائم رہندا برکتاں ہوندی ہے. امام احمد بن حنبل بیان کر دینے میں بنو امیہ دے گودام دے اندر داخل ہویا, میں او دے اندر دیکھیا ایک پرانی جی بوری پئی ہوئی ہے. جدو میں انہوں کھول کے دیکھیا تے او دے اندر گندم دے دانے نے, گندم دے دانے نے. اور سننا ذرا توجہ دے نال, کہندے میں اپنی اکھاں دے نال اپنے ہاتھ دے اندر پکڑ کے دیکھیا اس گندم دے دانیاں دا سائز ایڈا ہے جویں کھجور دے اندر گٹلی ہوندی ہے. کھجور دی جڈی گٹ کے ایڈا گندم دا دانا. امام احمد بن حنبل بیان کر دینے پہ مسند احمد دے اندر وَهِيَ فِي سُرَّةٍ مَكْتُوبٍ عَلَيْهَا. تے کہندے نے جدو میں اس بوری نو دیکھیا, اس تھیلے نو دیکھیا تے او دے اتے ایک تحریر لکھی ہوئی ہے, او دے تے ایک تحریر لکھی ہوئی ہے. اور لوگوں ڈس کے دے باسیو, اللہ تعالیٰ نے جڑے منصب تے بھی تینو رکھے آوے, عدل و انصاف دا دامن تھام لے, عدل و انصاف نو قائم کر لے اپنے گھر دے اندر, اولاد دے اندر, اپنی بیویاں دے معاملات دے اندر, اپنی برادری, اپنے رشتہ داراں دے معاملے دے اندر, اپنے کارخانے, اپنی فیکٹری دے معاملے دے اندر. امام احمد بن حنبل رحمہ اللہ بیان کر دینے میں او دے تے ایک تحریر پڑھی ہے اور او دے تے لکھیا ہویا کان ھذا ینبت فی زمان العدل. اے گندم اس ویلے دا اناج ہے, اس ویلے اللہ دی زمین نے اگائی سی جدو زمین دی اتے عدل و انصاف کیتا جاندا سی.
جڑی زمین تے عدل و انصاف ہوندا ہے اور گندم دے دانے کھجور دی گٹلی دے برابر نے. اج ویکھ لو گندم دے دانے اور پچھلیاں سالاں نالوں نکے ہوندے ہوئے نظر آندے. جڑے زمیندار ایتھے بیٹھے ہوئے نے اور جاندے نے ایکتی گندم دی حالت کی ہے. اللہ دی قسم پہلے 40-45 من بھی نکل دی. میں بھی زمینداراں دا بیٹا اس واسطے مینوں پتا 40-45 من بھی نکل دی سی. ایکتی اللہ نے اس ویلے دے اندر می بادشاہ پا دیتی ہے. نکے نکے دانے 10-10 12-12 من نکلی ہے. بے انصافیاں دا جدو دور دورا ہے پھر اللہ برکتہ اٹھا لیندے نے اور برکتہ تائی رہندیاں نے. اور ابو داؤد دی گل یاد آئی ہے. سنن ابی داؤد دے اندر امام ابو داؤد رحمہ اللہ تعالی لکھ دے نے اور میں ککڑی اپنے اکھاں کھکھڑی جنوں اسی کہنے آ کہندے میں اپنے ہتھاں دے نال او دا سید ملیا او تقریباً 3.5 میٹر تک لمبی سی. تقریباً 10.5 فٹ لمبی یا 11 فٹ لمبائی ہو دی بندی ہے. کہندے میں آپ دیکھے اپنے ہتھاں دے نال اتنیاں برکتہ عدل و انصاف والی سرزمین تے. کہندے ایک نمبو ویکھے آپ اتنا بڑا کہ وہ دے 2 ٹکڑے کیتے گئے 2 حصے کیتے گئے نے. ابو داؤد دے اندر روایت موجود ہے. کہندے میں دیکھے کہ او دے 2 حصے کر کے نا تے اونٹ دے اتے پلان دے اندر لدے گئے. او 2 حصے ادھا اس پاسے تے ادھا اس پاسے. ایک اونٹ دا وزن پورا ہو گیا ایک نمبو دے نال. کہندے معاملات اللہ دی طرفوں برکت دے نال. اور سمرقندی زمین دے بارے اندر محدث نے لکھیا کہ اینی برکت سی ایک بندہ 1 بوری گندم دی زمین دے اندر بوندا سی او دے اندروں 100 بوری اس بندے نو حاصل ہوندی. اے عدل و انصاف دی وجہ تو جس گھر دے اندر جس بستی دے اندر جس شہر دے اندر جس ملک دے اندر جس علاقے دے اندر عدل و انصاف قائم ہوندا ہے اللہ دیاں رحمتاں ہوندیاں نے. کوئی بندہ اس بات دا برا محسوس نہ کرے مینوں کسے نال کوئی غرض نہیں. حکومت اللہ تعالیٰ دی عطا ہے. اگر اللہ دے ہاں بہتر میں تے دعاواں دے اندر کہنا یا اللہ اگر تینوں اے چنگا لگدا ہے اے دی مدد فرما تے جے اے چنگا ساڈے واسطے نہیں تے ساڈی اے دے کولوں جان چھوڑا. حالات جڑے بنے نے حالات تے ہر بندہ پہ چیخدا ہے. کئی بندیاں نے اکھاں تے پٹی بنی ہوئی ہے. بہرحال مینوں اس پاسے جان دی ضرورت کوئی نہیں. قسماں نو کھائے جدھر مرضی جائے توجہ کرے جے میں جڑی بات کرنا پیا جے ساڈے گھراں دے معاملات انصاف تے چلن گے تے باہر بھی سانو انصاف ملے گا. تے جے اسی گھروں کھوٹے ہو کے تراں گے اپنے جتھے ساڈے اختیار نے اوتھے اسی عدل و انصاف نہ کریے تے پھر کیویں اسی کہہ سکنے ہیں سانو عدالتاں چوں انصاف ملنا چاہیے سانو کچہریاں چوں انصاف ملنا چاہیے. انصاف اپنے آپ تو شروع ہوندا ہے. حضرات غور فرمائیے انصاف والی جگہ تے اللہ پاک دی طرف رحمتاں ہوندیاں ہے اللہ دی طرف برکتاں ہوندیاں ہے. حضرات آگے چلیے جڑی جگہ تے عدل و انصاف ہوندا ہے اوتھے پھر امن بھی طاری ہو جاندا ہے امن بھی آ جاندا ہے. آپ پڑھیے ذرا حضرت عمر بن عبدالعزیز رحمہ اللہ تعالیٰ دے دور نو. میں پڑھے حضرت ابو نعیم اصبہانی رحمہ اللہ نے حلیۃ الاولیاء دے اندر لکھی آوے حضرت موسیٰ بن آیون بیان کر دینے میں تے میرے ساتھی بکریاں چرانے ہاں پہ بکریاں چراندیاں سی دیکھے آئے قریب ساڑھے پیڑیے بھی چر دینے پہ پیڑیاں دی اندر اینی طاقت جرت نہیں کہ اکھا اٹھا کے بکریاں دی طرف دیکھ سکن اوہ حملہ کرم تے دور دی بات ہے اونا دی طرف میلی اکنل ویندے بھی کوئی نہیں. کہندے اسی بڑا تعجب کیتا اے 99 ہجری دی اندر انہاں نے سربراہی سنبھالی ہے. اے جناب خلیفہ بنائے گئے نے وقت حاکم بنائے گئے نے. اے دے تو پہلے بڑے ظلم تے زیادتیاں جدو انہاں نے عدل و انصاف دا نظام قائم کیتا ہے اللہ تعالیٰ نے زمین تے اتے ایسا امن پیدا کر دیتا ہے کہ پیڑیا تے بکری ایک کھاڑ تو پانی پہ پیندے نے ایکو جگہ تے ایک کھیت دے اندر چگ دینے پہ انہاں دا آپس دے اندر کوئی لڑائی کوئی جھگڑا نہیں کسے تے کوئی حملہ نہیں کر دے پہ. کہندے ایک دن میں ویکھیا موسیٰ بن آیون بیان کر دے اسی دیکھیا ایک پیڑیا اچانک بکری تے کود پہ آئے انہیں بکری تے حملہ کیتا تے پکڑ کے لے گیا ہے. سانو پریشانی لاکھ ہو گئی ہے معاملہ کی بن گیا ہے. آج دو اسی اے دی تحقیق کی تھی تحقیق تو پتہ لگیا او مرد عادل جدا نا عمر بن عبدالعزیز ہے او دا انتقال ہو گیا او دنیا تو چلا گیا ہے. آج دو او فوت ہو گئے نے اس تو بعد معاملات پیش آئے کہ عدل و انصاف دا نظام درم برم ہو گیا. آج اتنی دیر تک عدل و انصاف دا آج نام نظام رہندا ہے اللہ تعالیٰ امن پیدا کر دیں نے. اللہ تعالیٰ انصاف دی وجہ تو
اللہ دی قسم ظلم نو کم کر دیندے نے. اور جڑے علاقے دے اندر جڑے شہراں دے اندر جڑیاں بستیاں دے اندر جڑے گھر دے اندر او انصاف نہیں ہوندا, جڑے کارخانے فیکٹریاں دے اندر انصاف نہیں ہوندا, او دے اندر نہ برکتاں ہوندی ہے نہ او دے اندر امن کدی بھی قائم ہو سکدا ہے. اج جنیاں مرضیاں تدبیراں کر لئیاں جان, اج جنی دیر تک انصاف دے دامن نوں نہیں پکڑیا جائے گا. اج جڑے لوگ قابل اج جڑے لوگ برسر اقتدار نے یا صاحب منصب نے, اج انہاں نوں اللہ تعالیٰ نے منصب عطا کیتے نے اور کسے بھی کرسی دے اوتے برجمام نے, اج جنی دیر تک عدل و انصاف نوں نہیں پکڑن گے, عدل و انصاف نوں ضروری نہیں بنان گے, علاقے دے اندر ملک دے اندر شہراں دے اندر کدی بھی امن نہیں آ سکے گا. گھراں دے اندر فیکٹریاں دے اندر کدی بھی امن نہیں آ سکے گا. آئیے حضرات غور فرمائیے, اللہ دی طرفوں برکتاں بھی آن گیا, اللہ پاک دی طرفوں اس جگہ تے امن بھی آئے گا. پھر اللہ تعالیٰ اونا علاقیاں نو اونا شہراں تے اونا ملکاں نو فتح بھی عطا کر دے. جے توجہ کرے آجے البدایہ والنہایہ دے اندر امام ابن کثیر رحمہ اللہ تعالیٰ نے لکھیا ہے, آجدو صحابہ کرام حضرت عمر دے دور دے اندر روم نو فتح کر دے جا رہے نے, فتح کر دے جا رہے نے. تے شاہ روم ہرکل جڑا بادشاہ انہیں اپنے ساتھیوں نو بلایا, اپنے قریبی دانشوراں نو بلایا, بلا کے کہن لگا مینوں دسو تے صحیح نہ ہر پاسیوں شکستیاں ہی خبراں آوندیاں نے پئیاں, اج جنہاں لوگاں دے نال تہاڈا مقابلہ ہے او انسان نے کہ یا ہور کوئی مخلوق نے؟ اے کہندے ہے تے انسان نے. کہندے مینوں دسو انہاں کول کوئی اوزار تہاڈے نالوں زیادہ, ہتھیار کو تہاڈے نالوں زیادہ یا بہترین نے؟ کہندے نہ ہتھیار بہترین نے نہ اوزار ساڈے نالوں زیادہ. انہاں دی تعداد کیا تہاڈے نالوں زیادہ؟ کہندے نے تعداد دے اندر بھی ساڈے نالوں زیادہ کوئی نہیں. پھر کہندا مینوں دسو تے صحیح نہ او تسی ہر پاسے فنا کیوں ہوندے جا رہے ہو, ہر پاسے تانوں شکست کیوں ہوندی جا رہی ہے؟ ڈسکے دے باسیا سننا دراتے ہم دے نال انہیں سوال کیتا, سارے خاموش سے پریشان. ایک 1.5 جی عمر پچھلی عمر دا بندہ بولیا, کہن لگا بادشاہ میں تینوں دسنا اصل دے اندر وجہ کی ہے, انہم یقومون اللیل ویسومون فی النہار ویوفون بالعہد ویامرون بالمعروف وینہون عن المنکر ویتناسفون بینہم. اصل دے اندر گل لے وے انہاں دی حالت انہاں دی عام زندگی اے وے, اور راتاں نو قیام کر دے تے دن ویلے روزے رکھ دینے, جدوں کسے نال کوئی وعدہ کر دینے وعدیاں نو پوریا کر دینے, اور نیکی دا حکم دیندے تے برائی نو روک دینے, تے آپس دے اندر عدل و انصاف قائم کر دینی, عدل و انصاف تے چل دینے. انہاں دے عدل و انصاف دی مثال اے وے لو سرکا ام فیہم ابن ملکم لقطعوا او زنا رجموا. اگر انہاں دے بادشاہ دا بیٹا انہاں دا شہزادہ بھی چوری کر جاوے او دے عوض دے اندر او دا ہاتھ کٹ دیتا جاندا ہے, اگر شہزادہ بھی زنا کر جاوے اونوں رجم کر دیتا جاندا ہے. انہاں دے اندر عدل و انصاف راج ہے, اور ساڈے اندر حالت کی ہے, میرے تیرے معاشرے دے اندر میرے تیرے فوجیاں دی حالت ہے وے, جدوں چھٹیاں دے اندر ہوندے نے راتاں نو شراباں تے شباباں دی محفل دے اندر جاندے, اے حرام دے اوتے چل دے نے, بے حیائی فحاشی دے اوتے چل دے نے, اور انہاں نے کدی بھی ایسا کوئی کام نہیں کیتا جدن اللہ راضی ہوئے, بلکہ ساڈی خاص آرزو ہوندی ہے اسی او کام کرنے ہاں تے کرن دا حکم دینے ہاں جدن اللہ ناراض ہوندا. گل سنیا جے ڈسکے دے باسیا اج تسی میں ویکھیا جناب انڈیا کول پاکستان ٹیم ہار گئی ہے تے میڈی سوشل میڈیا تے شور پہ گیا, مختلف جناب انہاں دے بارے اندر کلپ بنائے گئے, نوجوان منجیاں تے پہ گئے, اور بیڑا ہی گرو کو ہو گیا, فلاں ہو گیا, ٹمکان ہو گیا. اللہ دی قسم ہر پاسے طوفان مچ گیا. تے کدی غور کریا کرنا اے ہندوؤں دے کولو سی کیوں ہارنے آ پہ, اور سکھاں دے کولو مسلماناں نوں ہار کیوں گل پیندی ہے پئی؟ او دی وجہ ہے کہ ساڈے اندر او برائیاں آ چکیاں نے, ساڈے اندر او زیادتیاں آ چکیاں نے. ہر پاسے لوگ پھر روندے نظر ہوندے, فلانا منڈا ٹھیک کھیڑدا سی, اے سفارسی وچ آ گئے. اور جدوں ظلم ہوندا کسے بھی ادارے دے اندر, ظلم ہوندا کسے بھی جگہ دے اوتے, اوتھے پھر فتح ملدی. نبی دے صحابہ دیاں فوجاں ہر پاسے فتح حاصل کر دے سن, تو انہاں دی وجہ کی سی کہ اللہ نے انہاں نوں یہ صفات عطا فرمائیاں سن. او لوگ راتاں نوں جاگ دے سن, بے حیائی دے اڈیاں تے نہیں, فحاشی دے اڈیاں تے نہیں, موبائلاں دے پیکج لگا کے نہیں,
بلکہ اللہ دا قرآن پڑھدیاں ہویاں سینے تے ہاتھ بن کے اپنے رب دیاں تعریفاں دے اندر جاگ دے اونا لوگاں دی حالت ایسی روزے رکھیا کر دے سن تے ساڑھے روزیہ دے اندر بھی حیا نہیں کر دے میچ کھیڑ دے ہونتے چگمہ کھان دے ہوندے نے اینا بیوقوفاں دے پیچھے لاکے ایویں وقت بھی ضائع کر دے ہو اور کئی بندے پھر بلڈ پریشر دے مریض ہو جاندے کئی بندیاں نو جناب کئی قسم دی آفتہ آ جاندی ہے اے پریشانی لگ گئی مصیبت خشمہ دا سر کھان اینا دے پیچھے لاکے اپنے آپ نو ذلیل کرن دے جڑے جا کے جناب اور شیشے پہ پیندے نے بے حیائی دیاں محفلہ دے اندر جاندے نے نہیں جڑے نہج دی اتے بھی جس ادارے دے اندر بھی ظلم ہوئے گا زیادتی ہوئے گی بے حیائی ہوئے گی شراب عام ہوئے گی اللہ دی قسم اس ادارے دے اندر فتح آ سکدی کامیابیاں انہوں ہی ملن گیاں جڑا صحابہ کرام دی صفات نو اپنے اندر داخل کرے گا وگرنہ اللہ تعالیٰ فتح بھی چھین لیندہ ہے اللہ برکتہ بھی چھین لیندہ ہے اللہ امن بھی چھین لیندہ ہے توجہ کرے آج ایک بات کر کے اپنی بات نو مقامہ علامہ دمیری رحمہ اللہ تعالیٰ نے نا حیات الحیوان اپنی کتاب دے اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ دے کول ایک واقعہ لکھیا کہ جدو بادشاہ وقت دا حاکم سربراہ میں اگے بیان کیتا پاہمیں گھر دا ہوئے پاہمیں فیکٹری کارخانے دا ہوئے پاہمیں شہر دا ہوئے پاہمیں ڈویژن دا ہوئے پاہمیں صوبے دا ہوئے پاہمیں ملک دا ہوئے اجڑا حاکم ہوندہ ہے جدو ظلم کردہ ہے اللہ دی طرفوں برکتہ اٹھ جاندی ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ بیان کر دینے ایک بادشاہ نکلے آوے او کو میڈیا دا دور ہو دو نہیں نا آسانوں تے پتہ سی ٹی وی دے اندر دیکھنے آ اے شکل جناب ساڑھے وزیر اعلیٰ دیئے اے شکل ساڑھے گورنر دیئے اے شکل ساڑھے وزیر اعظم دیئے سارے انہوں جاننے پہچانے آ لیکن او دو ایسا دور کوئی نہیں اے جناب وقت دا حاکم نکلے اپنی رعایا دے اندر حالات دا جائزہ لگان واسے اپنا پیس بدل کے تنہا نکلے ایک گھر دے اندر انہیں جناب پڑاؤ ڈالے آوے گھر دے اندر آجا سلیاں میں رانا چاہنا انہیں نہ گھر دے حالات نو دیکھن دے اندر نظر ماری ہے انہ دے معاملات کیویں چل دے نے ویکھیا اس گھر دے اندر ایک گائے وے جڑی گائے اینا دودھ دیندی ہے اینا دودھ دیندی ہے کہ بادشاہ دے کول قریب 30 گاواں اونا دودھ دیندی ہے ایک گائے اینا دودھ دیندی بادشاہ سوچی پہ آ گیا اسی پٹھے پوا مر گئے اے تھے ہی دودھ پیوی جاندے نے پہ کیوں نہ اے تے کام ہونی چاہیے دی بادشاہاں دے اے تھے کی کام میں دا او دے دل دے اندر کھوٹ پیدا ہو گئی تے اگلے دن بھی اتھے قیام کیتا میں ویکھا صحیح او کو ہور معاملات نہیں اگلے دن قیام کیتا انہاں دھار کڈی تے ایک گائیں جو گا دودھ رہ گیا 29 گاواں دے دودھ دی طاقت ختم ہو گئی کہنے لگا کی معاملہ ہویا کل تو اڈی گاں نے انہا دودھ دیتا ہے کل کتے ہور تھا چراغ کے لئے آئے سو آج کتے ہور چراغ آج گئی سی انہا کہا چراغا بھی ہو ہوئی پھر گاں انہا کہا گاں بھی ہو ہوئی بندہ تار کڈن والا بھی ہو ہوئی ٹیم بھی ہو ہوئی انہیں کہا معاملہ کی ہویا کو سیانہ بزرگوں دے گھر دے اندر سی انہیں کہا وقت دے حاکم دی نیت بدل گئی ہے وقت دے حاکم نے کچھ لوگاں دے اتے زیادتی کرندہ ارادہ کر لیا وہ نہیں جاندہ ہے بادشاہ انہیں کہا کچھ لوگاں دے اتے وقت دا حاکم زیادتی کرنا چاہندہ ہے جیدی وجہ تو بے برکتی ہو گئی ہے تے اس وقت دے حاکم نے جدو ایک گال سنی تے دل دے اندر خیال پیدا ہویا میں تجربے دے طور تے ویکھا تے صحیح حسن درجے دی روایت ہے انہیں کہا میں ویکھا تے صحیح انہیں اپنی نیت نو ٹھیک کر لیا انہیں کہا جتھے آئے تھے رہے گی میں آج تو بعد کسی نہ زیادتی نہیں کرانگا آج تو بعد کسی نہ ظلم نہیں کرانگا عدل و انصاف دا دامن رکھانگا میں برکتہ چاہنا میرے ملک دا معاملہ ٹھیک ہونا چاہیے دا کہندے نے بیان کر دینے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ تیسرے دن پھر جدو تار کڈن لگے تے اونا ہی انہیں دودھ دیتا جنہ پہلے دن دیتا یعنی ایک گاہ دے اندروں 3 گاواں دا دودھ ملے گا جے عدل و انصاف دا دامن ہوئے گا تے جے حاکم بے ایمان ہو جائے تے پھر برکتہ رہیں دیاں گھراں دے نظام ٹھیک چل دے فیکٹریاں دے نظام ٹھیک چل دے کارخانے دے نظام ٹھیک چل دے شہراں دے نظام ٹھیک چل دے تو اڈا دے بڑا ٹھیک چل دے پہ تاں واسطے تسی نہ نہیں کر دے پھر تو اڈا دے بڑا ودیا کہوں گے تو انہوں موج لگی ہے لوہے دے بندے ہو تسی ہے
ਲੋਹੇ ਦਾ ਕੰਮ ਹੈ ਤੁਹਾਡਾ ਹਰ ਪਾਸੇ ਡਸਕੇ ਦੀਆਂ ਛਾਵਾਂ ਜਾਂਦੀਆਂ ਤੁਹਾਨੂੰ ਤੇ ਮੌਜ ਜਿੰਨਾ ਮਰਜ਼ੀ ਡਾਲਰ ਉੱਤੇ ਤੁਰ ਜੇ ਤੁਹਾਡਾ ਉਨਾ ਹੀ ਸੌਦਾ ਤਾਂ ਜਾਣਾ ਇਸ ਵਾਸਤੇ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਬੋਲਦੇ ਤੁਹਾਨੂੰ ਲੱਗਦਾ ਇਹ ਬੇਇਨਸਾਫੀ ਹੈ ਵੀ ਮਨਜ਼ੂਰ ਨੇ اللہ تعالی ہدایت نصیب فرمائے اللہ تعالی آسانیاں پیدا فرمائے تو اس واسطے حضرات میں شروع دے اندر گل کیتی سی جڑا بندہ دنیا دے اندر دنیا واسطے زندہ رہندا ہے اللہ دی قسم ہے ہمیشہ پریشان رہندا ہے اور جڑا بندہ آخرت دیاں تیاریاں کرے گا اپنے گھر دے اندر عدل و انصاف دا نظام چلائے گا اللہ دے عرش دے نیچے سایہ ملے گا اگر اے بندہ دو بیویاں والا خامند ہے نہ ڈرے ایک بیوی دیاں دھمکیاں تو اللہ دی رضا واسطے دعا دے اندر عدل و انصاف کرے اگر ایک دن زیادتی کرے گا قیامت نو پوچھیا جائے گا اللہ ذوالجلال والاکرام نے اگر اولاد عطا فرمائیے بیٹیاں دے معاملے دے اندر عدل و انصاف دا دامن قائم رکھیے قیامت نو اللہ دے رضا دا سایہ ملے گا گھر دے اندر امن برکتہ رحمتہ ہون گیا اسی طرح کارخانے دار اسی طرح فیکٹری والا اسی طرح دکان والا اسی طرح علاقے دا ملک دا شہر دا سربراہ جڑا عدل و انصاف تے چلے گا اللہ دی قسم دنیا دے اندر انہوں عزتاں تے ملن گیا کل قیامت دو جدو کوئی سایہ نہیں ہوئے گا لوگ پسینیاں دے اندر ڈبکیاں کھا رہے ہونگے ان حالات دے اندر اللہ تعالیٰ انہوں اپنے عرض دا سایہ عطا کرے گا اللہ کو لو دعا اللہ تعالیٰ سانو عدل و انصاف تے قائم فرمائے اللہ تعالیٰ ساڑے حاکمانوں بھی عدل و انصاف والا بنائے اللہ ساڑے سربراہانوں عدل و انصاف والا بنائے اللہ سانو اپنے گھراں دے معاملات دے اندر عدل و انصاف کرن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ صاحب اقتدار جڑے کارخانے دار جڑے فیکٹریاں والے اللہ انہوں نے عدل و انصاف دے دامنوں پکڑن دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین